ذات والا صفات تے بے حد و بے پناہ درود و سلام دا نذرانے عقیدت پیش کرن تو بعد احباب عزیز وقار اج دے جمعۃ الخطبہ المبارک دے اندر حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک سونے سچے ویسے تے سارے سونے صحابہ نے سرکار دے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آپ دی انشاءاللہ سیرت اور کردار دے اوپر انشاءاللہ کچھ روشنی پاؤن دی کوشش کریں گے۔ یہ موضوع نو سلیکٹ کرن دا سبب یہ بنیا ہے کہ آپ نے جوانی دے عالم دے اندر ہی سرکار دا ساتھ دینا شروع کر دیتا سی۔ اگر اسی ویکھیے اسی بڑھاپے دی طرف آ رہے ہیں یا ساڈے نوجوان جڑے نے وہ زندگی دے دن گزار دے جا رہے ہیں، لیکن نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال اوہو جہا تعلق قائم نہیں کیتا اساں جڑا سانو کرنا چاہیے سی۔ لیکن انہاں دی زندگی تو میں صرف انشاءاللہ کوشش کراں گا کہ صرف 7 یا 8 روایتاں پیش کرنیاں نے موضوع نو سمیٹ دیاں ہویاں تاکہ پتہ چل جائے کہ آپ نے 18 سالہ زندگی دے اندر کریم آقا علیہ الصلوۃ والسلام دے نال کیویں ٹوٹ کے محبت کی تھی۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نام نامی اسم گرامی معاذ ہے، والد دا نام جبل ہے، تے ابو عبد الرحمن آپ دی کنیت ہے، کنیت آپ دے بیٹے دا نام اودے نام تے رکھی گئی ہے۔ تے آپ مدینہ شریف دے ایک قبیلہ خزرج نامی قبیلے دے نال آپ دے نال وابستگی سی، اس قبیلے دے نال آپ دا تعلق ہے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ جدوں نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار نو ہجرت دا حکم ہویا 1 سال پہلے، ہلے ہجرت تو 1 سال پہلے حضرت معاذ بن جبل نے مصطفیٰ کریم دا کلمہ پڑھ کے تے غلامی دا قلادہ پا لیا سی۔ اس ویلے آپ دی عمر مبارک 18 سال دی سی۔ اج 18 سال دا نوجوان ہوئے تے میرا خیال ہے نماز روزہ حج زکات کے مسائل بھی اچھی طرح نہیں جاندا، ماپیاں دا ادب کرنا یا ہمسایاں دے نال اچھا سلوک کرنا انہوں اچھی طرح پتہ نہیں، لیکن حضرت معاذ بن جبل نے 18 سالہ زندگی دے اندر ایڈا وڈا تے ایڈا جابر قسم دا فیصلہ کر کے مصطفیٰ دی غلامی دا قلادہ پایا ہے۔ اس ویلے آپ دی عمر 18 سال سی تے حضرت معاذ بن جبل نو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے گورنر بھی بنایا ہے۔ حضرت عمر فاروق اعظم دے زمانے دے اندر بھی آپ شام دے گورنر رہے نے اور فیصلے ہو جے کردے سن۔ اگے جا کے میں پیش کراں گا ایک آپ دا فیصلہ پیش کراں گا کہ عمر فاروق اعظم دا دور خلافت ہے، رب کعبہ دی قسم ہے اج دے ڈاکٹر اتھوں تک سوچ نہیں لجا سکتے جتھے معاذ بن جبل دی سوچ پہنچ گئی سی۔ اتنی فراست نہ آپ نے فیصلہ کیتا، اس فیصلے دے اوپر جناب عمر فاروق اعظم نے آکھیا کہ اج اگر معاذ فیصلہ نہ کر دے، اج اگر معاذ مینوں اپنا فیصلہ نہ سناؤں دے تے عمر ہلاک ہو جاندا۔ کڈا عظیم و شان و فیصلہ ہوئے گا، اگے جا کے انشاءاللہ جناب دے گوش گزار کریں گے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار حضرت عمر فاروق اعظم دے دور خلافت دے اندر 18 ہجری دے اندر طاعون دی بیماری دے نال شام دے علاقے دے اندر آپ دا وصال با کمال ہویا، اور انہاں دے متعلق رب العالمین نے ارشاد فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ۔ رب نے فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے، جنہاں نے ہجرت کی تھی، اللہ دی راہ دے نال لڑے، اور رب العالمین نے فرمایا جنہاں نو جگہ دیتی اللہ نے انہاں دی مدد بھی کیتی، ہم المؤمنون حقا۔ رب فرماندا ہے او حق والے تے سچ والے مومن نے۔ نمبر 1 ایمان لے کے آئے، نمبر 2 ہجرت کی تھی، نمبر 3 جہاد کیتا۔ اللہ فرمایا اللہ نے انہاں دی مدد بھی کیتی ہے، ہم المؤمنون حقا۔ رب فرماؤں جنہاں نے ایک کام کیتے نے وہ حق تے سچ والے مومن نے۔ میں کہ مولا مومن تے ہے نے لیکن انہاں نو دتا کی ہے؟ رب العالمین نے ارشاد فرمایا لہم مغفرۃ ورزق کریم۔ رب نے فرمایا جڑا میرے محبوب دی غلامی کے اندر آ جائے گا، جڑا میرے محبوب دی غلامی دا قلادہ پالے گا، جڑا بندہ محبوب پاک دے اوپر اپنا سارا کچھ قربان کر دے گا، ہجرت کر لوے گا، جہاد کر لوے گا، جہاد کر کے غازی ہو جائے یا وہ شہید ہو جائے، حضور فرماؤندے نے مال کے کائنات دا اعلان ہے وہ بندہ مومن ہے۔ اور مومن کیڑا ہے؟
حق تے سچ والا مومن ہے۔ مولا دتا کی ہے؟ رب نے فرمایا لہم مغفرۃ، رب نے فرمایا اے سند تھوڑی سند ہے جڑا محبوب دے قدماں تو قربان ہو جاواں، جنت او دا انتظار کردی ہے پئی، جنت او دا انتظار کر دیے پئی، یعنی وہ دی بخشش فرما دیتی ہے۔ اور رزق کریم، رب نے فرمایا انہوں اسی رزق کریم عطا فرمایا ہے۔ اور رزق کریم یہی نہیں کہ اسی نوکری تے جائیے، دکان تے جائیے، کاروبار تے جائیے تے سانو تنخواہ مل جائے 50 60 70 ہزار روپیہ، اسی کہنے اسی رزق کریم کما کے لیاندا نہیں یار۔ تفاسیر اٹھا کے دیکھو، رزق کریم دی تعریف ہے نہیں کہ جنوں جناب پیسہ مل جائے اور رزق کریم ہے نہیں، بلکہ نیک بیوی دا مل جانا یہ بھی رزق کریم ہے، نیک اولاد دا مل جانا یہ بھی رزق کریم ہے، نیک کاروبار مل جانا رزق کریم ہے، پکیزہ گھر مل جانا یہ بھی رزق کریم ہے، ہمسایا اچھا مل جانا یہ بھی رزق کریم ہے، یار چین سکون زندگی دی اندر مل جانا یہ بھی رزق کریم ہے، زندگی دی اندر مصطفیٰ کریم دی محبت دا مل جانا، حضور دی آل دی محبت مل جانا یہ بھی رزق کریم ہے۔ اور یہ بھی رزق کریم ہے وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ شَہِیدًا، میرے محبوب نے فرمایا جڑا بندہ آل دی محبت کے اندر فوت ہو جائے گا، حضور فرماتے نے شہادت کا رتبہ فائز ہو جائے گا۔ پتہ چلیا مصطفیٰ دی آل دے نال محبت کر کے دنیا تو چلے جانا یہ بھی رزق کریم ہے۔ یہ بھی کی ہے؟ بولو نال نال بولو گے تو انشاءاللہ مزہ آئے گا۔ یہ بھی کی ہے؟ رزق کریم ہے۔ اور اس تو بہترین رزق کریم کوئی نہیں کہ جیڑا اپنی محبت والیاں دی محبت عطا ہو جائے، جنہ او محبت کردا ہے انہاں دی محبت سانو مل جائے، اس تو وڈا رزق کریم نہیں۔ یہ خالق دی سنت بن جاندا ہے، جنہ رب پیار کرے، یار رب تے اپنی عبادت دے اندر کسے نو شریک نہیں ہون دیندا، توجہ ہے ترا، رب اپنی عبادت دے اندر کسے نو شریک نہیں ہون دیندا۔ تے جی آکھیے مولا محبوب ساڈے نال ونڈ لے، رب فرماوندا ہے محبوب ہے ہی میرا، دتا تانوں اے شاناں میں بلند کیتیاں نے۔ رب نہیں چاہندا کہ میرے محبوب دے اندر بھی وٹاندرا پاوے، لیکن جنہاں نال رب محبت کردا ہے، رب کہندا انہاں نال تسی محبت کرو، میرے نال شریک ہو جاؤ، انہاں لوکاں دے نال محبت کرنی جنہاں دے نال میں محبت کرنا۔ رب فرماوندا ہے لہم مغفرۃ اجر کریم، تو آدھی بخشش بھی فرما دیاں گا، رزق کریم بھی عطا فرما دیاں گا۔ کیوں جی ہے نا نقطہ محبت والا۔ رب نہیں چاہتا کہ او دے تو علاوہ کسی دی نماز پڑھی جائے، رب نہیں چاہتا کہ او دے تو علاوہ کسی دی عبادت کیتی جائے، رب نہیں چاہتا کہ او دے نال کسی نو شریک کیتا جائے، رب نہیں چاہتا کہ او تو علاوہ کسی نو الہ منیا جائے، لیکن رب کہندا جنہاں دے نال رب محبت کردا ہے نا، جنہاں دے نال رب محبت کردا، جنہاں تے رب نے انعام کیتا ہے انہاں دے نال تسی محبت کرو تے رب دے پیارے بن جاؤ گے۔ بلکہ سنو ذرا بلا تخیر موضوع میں شروع کریے گا، ادھوری نہ رہ جائے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے بڑے سچے تے ستھرے صحابی نے، خال کے کائنات دے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں علم دین بھی حاصل کیتا ہے۔ آپ دی زندگی دے اندر صرف 7 روایتاں پیش کرنیاں نے، بڑی محبت دے نال، بڑی ارک ریزی دے نال میں چن کے کڈ کے لیاندیاں نے تواڈے دوستاں دے واسطے، اینو اپنے سینیاں دے اندر محفوظ کر لینا ہے۔ امام الانبیاء تاجدار مدینہ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے صحابی حضرت معاذ بن جبل انصاری صحابی نے، آپ نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان عالی شان ساڈے واسطے جناب نقل کیتا ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام، بلکہ سنو ذرا، حضرت معاذ بن جبل نے امام الانبیاء دا جدو کلمہ پڑھیا ہے عمر 18 سال دی تے ہجرت تو 1 سال پہلے کلمہ پڑھیا ہے، تے جدو مدینہ شریف والیاں نے سرکار نو دعوت دیتی، حضرت معاذ بن جبل بھی سرکار نو دعوت دین والیاں دے اندر شامل نے۔ عرض کردے نے سونیا مدینے آ جاؤ، ساڈا دل نہیں لگدا مدینے آ جاؤ۔ امام الانبیاء نو دعوت دین دے اندر برابر دے شریک نے۔ وہ معاذ بن جبل جدو جناب پہلا معرکہ حق و باطل دا ہویا، غزوہ بدر ہوئی، حضرت معاذ بن جبل مصطفیٰ دے نال نے، حضرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے غزوہ احد لڑی، حضرت معاذ بن جبل سرکار دے نال نے غزوہ خندق لڑی حضور دے نال نے، اور غزوہ تبوک لڑی حضور دے نال نے۔ یعنی کہ جیڑی جنگ مصطفیٰ کریم لڑ دے گئے
حضرت معاذ بن جبل مصطفیٰ کریم دا ساتھ دیندے گئے. اسی پوچھیا معاذ بن جبل یہ کی معاملہ ہے, ہر میدان دے اندر اگے بڑھ کے لڑن دی وجہ کی ہے؟ حضرت معاذ بن جبل فرماندے نے لوگوں سمجھیا نہیں, میں زندگی دے 18 سال جوانی تک زندگی بسر کی تھی, مزہ نہیں آیا, لیکن جدوں دا مصطفیٰ کریم دا کلمہ پڑھیا ہے میرا دل کردا ہے چہرہ مصطفیٰ دا ہوے, میدان دے اندر لڑدا جاواں, میری وجہ تو رب العالمین میرے مصطفیٰ دی عزت نو چار چاند لا دے. تے معاذ واسطے اس تو وڈی سعادت نہیں, بلکہ معاذ تے کہندے ہون گے اکو ہی حیاتی دا معیار ہونا چاہیدا بھئی, اکو ہی دا معیار ہونا چاہیدا بھئی, کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا, اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا بھئی, اللہ دے حبیب نال کہو جیا پیار کیتا ہے حضرت معاذ بن جبل نے. میں دسدا جاواں امام الانبیاء دے کو حدیثاں سکھیاں نے, میرے آقا علیہ السلام دا دوجا فرمان نقل کیتا. امام الانبیاء دے پیارے غلام حضرت معاذ بن جبل عرض کردے نے کریم آقا علیہ السلام نے فرمایا لوگو چار بندے ایسے نے جنہاں دے کولوں قرآن سکھیا کرو, جنہاں نو قرآن پڑھدا ویکھیا کرو. چار بندے نے. امام الانبیاء دے پیارے غلام حضرت معاذ بن جبل نے پوچھیا یا رسول اللہ کیڑے چار بندے نے؟ ہن میرے آقا نے لب کھلے نے, حضور نبی پاک دے رحمت دے موتی کھولے نے. میرے آقا نے فرمایا سب تو پہلے اگر قرآن سیکھنا ہے تے عبداللہ بن مسعود دے کولوں سیکھو. کون عبداللہ بن مسعود نے جنہاں دے متعلق میرے آقا نے فرمایا اگر کوئی فقہ دا مسئلہ پوچھنا ہوے تے عبداللہ بن مسعود دے کولوں پوچھ لیا کرو. میرے آقا دے دور دے مفتی بھی نے, قاری قرآن بھی نے, حافظ قرآن بھی نے. میرے آقا نے فرمایا دوسرا بندہ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ. کون حذیفہ نے؟ جنہاں امام الانبیاء نے منافقین دا سارا علم عطا فرمایا ہے. میرے آقا نے فرمایا تیسرا بندہ حضرت ابی بن کعب, بڑی میٹھی آواز دے نال قرآن دی تلاوت کرنے والے نے. تے حضرت معاذ بن جبل عرض کردے نے سونےو تین دے نام لے لے نے, چوتھا بندہ کیڑا ہے جے کولوں قرآن سکھیا جائے؟ آقا نے فرمایا اے معاذ بن جبل چوتھا بندہ تو ہے جے کولوں لوگ قرآن سکھن تے اچھی آواز نہ پڑھیا کرن گے. تو چوتھا بندہ تم جے کولوں قرآن پڑھیا کرن تے اچھی آواز نہ پاک مجید تے چوتھا بندہ تو ہے جے کولوں قرآن پڑھیا کرن تے جناب لوگ اچھی آواز دے نال قرآن دی تلاوت کرنا سکھ لین گے. یہ چار بندے ایسے نے. امام الانبیاء دے غلاموں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی تیسری روایت سنو ذرا. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, میرے آقا نے فرمایا میری ساری امت دے اندر سب تو زیادہ رحم کرنے والی شخصیت حضرت ابوبکر صدیق دی شخصیت ہے. میرے صدیق تو زیادہ کوئی بندہ رحم کرنے والا نہیں. حضور نبی پاک نے فرمایا میری اس امت دے اندر سب تو زیادہ عدل کرنے والی شخصیت عمر فاروق اعظم ہے. میرے آقا نے فرمایا میری اس امت دے اندر سب تو زیادہ حیا کرنے والی شخصیت حضرت سیدنا عثمان غنی ہے. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میری امت دے اندر سب تو زیادہ علم رکھنے والی شخصیت. میرے آقا نے فرمایا میری امت دے اندر سب تو زیادہ شجاعت رکھنے والی شخصیت. میرے آقا نے فرمایا میری امت دے اندر سب تو زیادہ تیز تراز تلوار چلانے والی شخصیت. میرے آقا نے فرمایا میری امت دے اندر سب تو زیادہ بہادر شخصیت میرا ویر علی مرتضیٰ شیر خدا ہے. کربلا دے شہیدان دے والد محترم دا نام سن کے وہ سینے ٹھنڈ نہ پوے تے کی ہوے جنہاں نے میدان کربلا دے اندر اپنا سارا کچھ آقا دے دین کو قربان کیتا ہے. یار کہو جہا منظر ہوے گا جدوں میرے آقا مولا مرتضیٰ شیر خدا دا محبت دے نال ذکر کردے ہون گے. وہ سب تو زیادہ لڑن والی شخصیت, سب تو زیادہ شجاعت والی شخصیت مولا مرتضیٰ دی شخصیت ہے. میرے آقا نے فرمایا میری امت دے اندر اگر کوئی وراثت دے مسائل سیکھنے ہون, اگر کسی
किसी ने जनाब वरासत का मामला पुछना होवे, मेरे आका ने फरमाया ज़ैद बिन साबित दे कोलों पुछिया करो। मेरे आका ने फरमाया मेरी उम्मत दा अगर किसी ने अमीन वेखना होवे अबू उबैदा बिन जराह नूं वेखिया करो। कौन अबू उबैदा? जदों गज़वा उहद दे मौका दे उपर मेरे आका दे सरे अनवर दे अंदर लोहे दे खौद दियां कड़ियां खुब गईयां, हर सहाबी ने कोशिश की ना निकलियां, लेकिन अबू उबैदा अर्ज करदे ने सोहणिया अगर इजाजत होवे ते मैं कर देवां। हजरत अबू उबैदा ने हाथ इस्तेमाल नहीं कीता, औजार इस्तेमाल नहीं कीता। वाह अबू उबैदा तेरे इश्क तो कुर्बान जावां। आपने अपने दंदां दे नाल ओ लोहे दे खौद दियां कड़ियां फड़ियां, जदों आका दे सरे मुबारक दे विचों कड़ियां ते सामने वाले दो दंद टुट गए। औजार किसी दे दंद टुट जान, किसी दी अख निकल जाए, कन कटिया जाए ते बंदे दे इश्क बंदे दी जनाब हुस्न दे अंदर बंदे दी खूबसूरती के अंदर कमी वाक़या हो जाती है। तो सहाबा कहते हैं जदों हज़रत अबू उबैदा बिन जराह ने लोहे दे खौद दियां कड़ियां कड़ियां ते सामने वाले जदों दो दंद टुट गए, अबू उबैदा दे हुस्न के अंदर होर इजाफा हो गया। अबू उबैदा दे हुस्न यार केड़ा कम करदियां टुटे ने, केड़ा कम करदियां टुटे ने, कम ते वेखो केड़ा कीता है। बल्कि इत्थे आज़म चिश्ती बोलिया, आज़म चिश्ती बोलिया शाह जी इत्थे सहाबा दे इश्क दे अंदर आज़म चिश्ती साडा भी इश्क और वेखो ना जरा, किसी ने जनाब दंद कुर्बान कर देते, किसी ने बाजू कुर्बान कर देते, किसी ने जनाब सारा माल कुर्बान कर देता, किसी ने घर का आधा माल कुर्बान कर देता। वाह मौला मुर्तज़ा शेरे खुदा तेरे पुत्रा तो कुर्बान जावा जिन्होंने अपना सारा ही घराना तेरे मुस्तफा दे दीन तो कुर्बान कर देता है। आज़म चिश्ती बोल के कहने लगा, आज़म चिश्ती कहने लगा ये सहाबा दा इश्क मुहब्बत है। सहाबा की कहते ने वो कहते ने एक एक हरफ सजन दे नाम दा बई एक एक हरफ सजन दे नाम दा ते सानू दिसदा वांग कुरान हर दम याद सजन विच रहना ते साडा ए होई विरद जुबाने ओए सूरत यार दी तक दिया रहना ते साडू सब अमलां दी जाने आज़म साडा दीन की पुछ नए साडा ए होई दीन ईमान चौथी रवायत सुन लो जरा। इमामुल अंबिया फरमाते ने जिन्ने उलमा ने, जिन्ने फुजाला ने, जिन्ने सुलहा ने, जिन्ने मेरी उम्मत दे इल्म रखने वाले ने जदों मैदान हशर होवेगा इमामुल अंबिया फरमाते ने ये सारियां दी क़ियादत हज़रत मुआज़ बिन जबल करदियां होया हौज़े कौसर ते मुस्तफा करीम दे कोल आ जाणगे। जिन्ने भी उलमा ने पंजवीं रवायत सुनो मेरे आका दी, हजूर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों सुनो जरा, सुनो मेरे आका ने की इरशाद फरमाया है। हजूर फरमाते ने मेरे आका दे मेरे हजरत अनस बिन मालिक आप तशरीफ फरमाने, हजरत मुआज़ बिन जबल आप दे कोल आए। हजरत अनस ने पूछा मेरे वीर ये मेरे पीर भाई कित्थों आउंदे हो? मैं आखिया मैं मस्जिद नबी दे विचों आ रहा, आका दे कोलों चल के आ रहा। आखिया मेरे हजूर ने की फरमाया है? मेरे आका ने फरमाया है हजरत मुआज़ बिन जबल कहते ने जेड़ा बंदा खलूसे नीयत दे नाल, जेड़ा बंदा मुहब्बत दे नाल, जेड़ा बंदा अकीदत दे नाल, जेड़ा बंदा इश्क दे नाल, जेड़ा बंदा याद खुदा दे अंदर, जेड़ा बंदा मुस्तफा दी मुहब्बत दे अंदर एक मर्तबा कलमा तैयबा पढ़ लवेगा आका फरमाते ने रब ओदी बख्शिश फरमा देवेगा।
رب او دی بخشش فرما دے گا۔ جدو اینی گل سنی تے حضرت انس بن مالک نے چادر چاڑی تے اپنے موڈے تے رکھی، کہنے لگے ایڈی وڈی گل تے ایڈے چھوٹے وظیفے دے نال اے کیویں ہو سکدی ہے؟ فرد محبت دے نال اٹھے امام الانبیاء دے کول گئے، جا کے عرض کیتا حضور تساں اے فرمایا ہے کہ جڑا بندہ ایک مرتبہ کلمہ پڑھے گا او دی بخشش ہو جائے گی۔ میں معاذ بن جبل دے کولوں سنیا ہے فداحک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا مسکرا پے نے، آقا نے مسکرا کے فرمایا، آقا نے مسکرا کے فرمایا صداقتا صداقتا صداقتا، 3 مرتبہ آقا نے فرمایا انس بن مالک جو میرے معاذ دے کولوں سنیا ہے تو سچ سنیا ہے، تو سچ سنیا ہے، تو سچ سنیا ہے۔ وہ کڈیاں عظمتاں شانہ والے، بلکہ سنو ذرا حضور نبی پاک دے غلاموں سنو نا ذرا، حضور نبی پاک چل دے جا رہے، 6ویں روایت آقا چل دے جا رہے نے، وہ محبت دے نال میرے حضور چل دے جا رہے نے، تے جناب کی ہویا رستے دے اندر حضرت معاذ بن جبل ملے، میرے آقا نے آخذا یداہو انہاں دا ہاتھ پکڑ لیا، وہ لوگ اے عظمتاں شانہ والا نظارہ وہ رک رک کے ٹھہر ٹھہر کے دیکھ دینے پے، وہ کڈیاں عظمتاں شانہ والا وہ ہاتھ جن مصطفیٰ کریم نے پھڑیا ہے۔ معاذ بن جبل دا ہاتھ پھڑیا ہے تے آقا چل دے جا رہے نے، حضرت معاذ بن جبل فرماؤندے نے مینوں نہیں پتا حضور کتھے لے کے جا رہے نے، چند قدم چلے تے میرے آقا نے روک کے فرمایا اے معاذ بن جبل سانو تیرے نال محبت ہو گئی ہے، سانو تیرے نال محبت ہو گئی ہے، سانو تیرے نال محبت ہو گئی ہے۔ تے میرے آقا نو عرض کیتا حضور یہ تہاڈی بندہ پروری ہے، میرے آقا نے فرمایا معاذ میرا دل کردا میں تینوں کوئی تحفہ پیش کراں، میرا دل کردا میں تینوں کوئی تحفہ پیش کراں۔ عرض کردے نے سونیا بندے دی کی اوقات ہے جنوں نبیاں دا لاڑا تحفہ پیش کرے؟ میرے آقا نے فرمایا اے معاذ بن جبل تیرے واسطے بھی ہے تے دنیا دے اندر قیامت تک جننے بندے ہون گے انہاں واسطے بھی ہے۔ عرض کیتا سونیا کیڑا؟ آقا نے فرمایا انی علی ذکری کا و شکری کا و حسن عبادتک، آقا نے فرمایا جدوں بھی دن چڑھے، جدوں بھی رات پہ جائے، جدوں بھی تیرا ٹائم لگے اس ویلے رب دا ذکر بھی کریا کر تے شکر بھی کریا کر، رب دا ذکر بھی کریا کر تے شکر بھی کریا کر، رب تیرے تو راضی ہو جائے گا۔ آخری روایت، ایک دن سرکار دے کول بیٹھے نے، دل اداس ہے، دل اداس ہے، آقا نے فرمایا معاذ بن جبل کی گل ہے اداس کیوں بیٹھا؟ عرض کردا سونیا رب دی جہنم تو بڑا ڈر لگدا ہے، کوئی یہو جہا وظیفہ دس دو نا، یہو جہا وظیفہ دس دو جس وظیفے دی وجہ تو میں جہنم تو بچ جاواں۔ یہ سرکار نے انہاں نو بھی دسیا ہے تے سانو بھی دسیا ہے۔ میرے حضور نے فرمایا وظیفہ مختصر ہے، اگر تو عمل کر لوے یا تیرے تو بعد کوئی عمل کر لوے تے او جہنم تو بچ جائے گا۔ عرض کیتا حضور وظیفہ کیڑا ہے؟ سننا ہے وظیفہ، سننا ہے بھی وظیفہ، کریا کرو گے وظیفہ، کریا کرو گے نا، اللہ سانو توفیق عطا فرمائے، کوئی مشکل کام نہیں۔ سنو میرے آقا نے کی ارشاد فرمایا، اٹھا کے دیکھو کتب حدیث، حضور نے فرمایا معاذ اگر تو چاہنا ہے تو جہنم تو بچ جائے، جدوں تیرا ٹائم لگیا کرے ادو رب دا ذکر کر لیا کر۔